اوہناں نے رائے ہے اوہ وی ساڈے نال شیئر کیتی ہے۔ ایس ٹائم میرے نال موجود نیں یونین آف پنجابی جرنلسٹ دے جنرل سیکرٹری ریاست علی ثانی، جنہاں نے ایس تمام تقریب دا جیہڑا اپنا کریڈٹ آ اوہ ایہناں نوں جاندا وا۔ تے سب توں پہلے ریاست بھائی تے تہاڈا بڑا شکریہ کہ تسیں واحد بندے نکلے جنہاں نے اسلام آباد دے اندر ایس طرح دا اک قدم چکیا کہ پنجاب دی جیہڑی ماں بولی ہے پنجابی، اوہنوں فروغ دین لئی تسیں ایس تقریب دا انعقاد کیتا۔ تھوڑا جیہا ایس دی اہمیت تے گل کراں گے کہ ایسی کی ساڈے چ خامیاں نیں کہ اسیں اپنی ماں بولی توں منہ پھیردے جا رہے آں۔ اسیں جیہڑی اپنا بین الاقوامی زباناں نیں اوہناں نوں اسیں فروغ دے رہے آں، لیکن اپنی ماں بولی تے کوئی توجہ نہیں دے پاندے آں۔ سر، ایہہ بڑی لمی کہانی ہے۔ ایہدے پچھے پنجابی زبان نوں اک بڑے لمبے عرصے توں نظرانداز کیتا جا رہیا ہے۔ لوکاں نوں ایہہ چیز ریئلائز کروائی جا رہی ہے کہ پنجابی زبان شاید کوئی ان پڑھ لوکاں دی بولی ہے، شاید ایہہ سٹیج ڈرامیاں دی بولی ہے، یا لڑائی جھگڑا ہو جائے تے شاید مار کٹائی دی، گالاں دی بولی ہے۔ حالانکہ بابا بلھے شاہ، میاں محمد بخش صاحب، وارث شاہ، ایہہ اوہناں دی بولی ہے، صوفی پیراں دی بولی ہے۔ لیکن افسوس دی گل ایہہ ہے کہ کدی ساڈا جیہڑا پڑھیا لکھیا طبقہ ہے، اوہنے کدی اس گل دی ضرورت، اہمیت نوں شاید اوہ اہمیت نہیں دتی تے اوہ سامنے نہیں آئے کہ اوہ اس دے حوالے نال گل کردے، اس پنجابیت دا جھنڈا چکدے۔ ہن پریس کلب دا تسیں حال ویکھ لو، ایتھے ماشاءاللہ جتنے وی دوسرے بھرا نیں، اوہناں قومیت دی بنیاد اتے اپنیاں اپنیاں اوہناں نے شناخت دے اتے تنظیماں بنائیاں نیں۔ ساڈے پشتون بھرا نیں، اوہ آلریڈی بنا چکے نیں، ہزارہ والے بھرا بنا چکے نیں، سندھی بھرا بنا چکے نیں، بلوچ بھرا بنا چکے نیں، کشمیری بھرا بنا چکے نیں، لیکن گلگت بلتستان ہے۔ لیکن افسوس دی گل ایہہ ہے کہ پنجابی جیہڑے دوست نیں، اوہناں نے کدی کوشش اس لیول دی نہیں کیتی کہ اسیں وی بناؤندے۔ تے اللہ دی مہربانی نال کجھ بھراواں دے نال معاونت ہے۔ اور میں ساریاں توں پہلے معافی چاہنا، میں تہاڈا شکریہ ادا کرنا بھل گیا کہ کیونکہ تہاڈے چینل دا، کیونکہ جتنی دیر تک میڈیا دے جیہڑے ادارے نیں اوہ آواز نہیں بنن گے، کیونکہ عوام دی آواز اوہ ہوندے نیں۔ تے جس طرح فیر عام آدمی جیہڑا ہے اوہ اپنی ماں بولی نال محبت کردا ہے، اسی طرح اسیں ایز اے پروفیشنل جیہڑے آں، اسیں صحافی آں، اگر ڈاکٹر آں، اگر اسیں وکیل آں، تے ساڈا وی فرض بندا ہے کہ اسیں اپنی ماں بولی دی گل کریے، اسیں ماں بولی دے حق لئی گل کریے۔ دیکھو، اچکزئی صاحب جیہڑے نیں لاہور دے وچ کھلو کے جا کے تے لاہوریاں نوں طعنہ مار کے، مہنا مار کے آ گئے نیں، یا فیر فیض الحسن چوہان صاحب جیہڑے نیں، کہندے نیں میں آپ وی پنجابی آں، لیکن پنجابیت نوں جتی دی نوک تے رکھنا، اوہناں نے پنجابی دی توہین کیتی۔ وجہ ایہہ ہے کہ ساڈے لوکاں دے وچ شعور نہیں ہے کہ ماں بولی دی اہمیت کی ہے۔ اگر تسیں اپنے آپ نوں پنجابی کہندے ہو تے ایہدے نال کوئی قانون دی خلاف ورزی نہیں ہوندی۔ اگر والد صاحب دا تہاڈے کول پچھیا جاوے یا کسے کول وی کہ تہاڈے والد صاحب کون نیں، تسیں اپنے ابو جی دا نام لو گے، کسے ہور دا نام تے نہیں لو گے۔ اسیں پنجابی ہاں تے لازمی گل ہے، سانوں مان دے نال سمان کہنا چاہیدا کہ اسیں پنجابی ہاں، گج وج کے کہنا چاہیدا۔ ایہدے وچ شرمندگی والی کیہڑی گل آ؟ کجھ عرصہ پہلے تہانوں یاد ہوئے گا، ایتھے پولیس والے نال اک بی بی لڑ پئی سی کہ میرے نال توں پنجابی چ گل کیوں کیتی ہے؟ تے گل سر ایہہ ہے کہ جیہڑا ساڈا پڑھیا لکھیا طبقہ ہے، جیہڑا ساڈا بزنس مین ہے، جیہڑا ساڈا ایلیٹ کلاس لوک نیں، اوہناں نوں سامنے آؤنا پئے گا کہ اوہناں نوں کوشش کرنی پئے گی کہ یار، اسیں اپنی ماں بولی کیوں نہیں بولدے؟ کسے کولوں پچھ لو کہ کسے، خاص طور تے خواتین دے حوالے نال میں گل کراں گا، خواتین نوں بولنا چاہیدا، کیونکہ خواتین جیہڑیاں ہوندیاں نیں، گھر اوہناں کول ہوندا ہے، بچے اوہناں نے سانبھنے ہوندے نیں، بچیاں نوں اوہناں نے، کیونکہ اسیں ایہنوں ماں بولی کہندے آں۔ جیہڑی وی مدر لینگویج ہے، اوہنوں ماں بولی کہندے۔ جے ماں ہی اگر نہیں بولے گی تے بچہ کس طرح بولے گا؟ بالکل، ایہہ ریاست بھائی دی گل ٹھیک سیگی، کیونکہ پچھلے دناں میں جدوں لوک ورثہ گیا، اوتھے